جی، پنجابی کامکس آلیاں، ہن آ اوہ پوائنٹ ہے جیہڑا تسی ٹی ویاں وچ تے خبراں وچ ویہندے ہو جی، پاکستان تے انڈیا the border. او سامنے انڈیا آلو سکوٹر بھجائی ودے ہے، ٹھیک ہے۔ تے اے وچ دریا جے تے اے بھائی اے پنجابی کامکس دی ٹیم آ۔ اے سامنے اپنا ساڈے چیف آرگنائزر لالا ہے، اے جناب حاجی صفدر حسین چھرا ہے، اے جناب شاہ زیب چندر صاحب نے، بابا حیدر شاہ، مختار احمد چھینا۔ کیہڑا؟ کدی؟ دسی ہی کوئی نہیں، ایہہ تاں دن ہے، رات تاں کوئی نہیں۔ بابا ناظم شاہ، بابا ناظم شاہ دی کنڈ دے مگر انڈیا دا جھنڈا جیہڑا لہرا رہیا ہے، سبز ہلالی پرچم لہرا رہیا ہے۔ پنجابی کامکس والے، او سامنے ایل او سی انڈیا دا جھنڈا ہے، او تھلے لکھتا ہے عظمت ہند۔ ٹھیک ہے، واہ بابا قائد اعظم ہے۔ سانوں انج آزاد کروانا تے نہ ہی، کیونکہ ہن اسی باہلے غلام ہوئے پئے ہاں۔ 50-50 لکھ بھر کے باہر جاندے پئے ہاں۔ 65 لکھ۔